الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلاۃ والسلام، اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ الصلاۃ والسلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ مالک اللہ صفی ادا وچھئی دربار آل محمد اچ عبادت شمار فرما۔ مالک اللہ جڑے ذکر سنائیں قدم قدم تے محافظت فرما۔ زمانہ بڑا برو اشوبے ہر شریف دی عزت دی آپ حفاظت فرما۔ مالک اللہ او گھر او شہر او ویڑے او نگریاں تا قیامت آباد تے شاد راوین جت حسین دے منن والے راندن۔ حسین دے چھوٹے جے نوکر دی دعا ہے مالک اللہ اتنے تائیں کہیں عزادار تے موت نہ آوے، جتنے تک بھین تے بھرا دی زواری نصیب نہ ہوئے۔ جتنے بے روزگار ہیں صاحب روزگار بنا، جنہ جھولیاں چ بچڑے کوئی نہیں، حیاتیاں آلے ماتمی وارث عنایت فرما۔ مالک اللہ ذکر دی عظمت دا واسطہ بانیان مجالس دے مرحومین دے درجات بلند فرما۔ جڑے آئے بیٹھے ہو ذکر دی عظمت دا صدقہ مالک دربار چکیں عزادار کو خالی نولا۔ آخری دعا ہے مالک سڈے وارث دا جلدی ظہور فرما۔ دعا دی قبولیت واسطے بلند تر صلوات پڑھو اللہ۔ تساں تھوڑے نہ ہو لکھاں تو ڈھیر بیٹھے ہو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، واجب سمجھ کے صلوات پڑھو اللہم۔ میرے وطن ہے، میرے گھر ہے، میرے وطن دے قدیمی عزادار بیٹھے ہو سیداں، ہر مقام تے ذاکر کدہ نہیں سڑوایا۔ جے نہیں بھین بھرا دی ڈیوٹی دے داں آدھران دا ذاکر ہی تا حسین دا او پوتر جڑا پھپھی دے برکے کو 40 سال رت رنے، یا ذاکر ہی تا حسین دی او بھین جڑی ہاتھ دے ہتھیلی تے بھرا دنا چلکھیا، بہت سارے کہ ہاں نہ لا کیا نہ سونے، لیکن بھین کو رومن کوئی نہیں۔ اصل ذاکرو ہیں میں پھپھی تے بتریجے دی سنت ادا کرنی ہے، میں پنساں تسیں پنسو، تے اگر سکو منگن دڑا ہوئے تو سارے سردار ایڈی کریم انہوں کو خالی ولاون دڑا نہیں آنگا۔ امر جے کر حضور دے من تگال مقدی مکائی ناما۔ 24 رجب عرب دی سرزمین خیبر دا علاقہ، یہودیاں دی دھرتی، کائنات دا نبی اپنے 2100 صحابی دے سامنے پیا دن کلمہ علم کو دے ساں جڑا قرار ہو سی غیر فرار نہ ہو سی۔ سرکار فرمایا کلمہ علم کو دے ساں جے کو میں اور میرا اللہ دوست رکھیں دے ہو ساں۔ فضائل میں نہیں کرنا، صرف ایک کتاب پڑھ کے جملہ مصائب دا پڑھنے۔ ہر بندہ سجان دے جناب محمد مصطفیٰ صدا، جناب علی مرتضیٰ لبیک کی دی، خیبر جو صدا، مدینے جو سرکار فرمایا نوکر حاضر بردہ حاضر۔ اتھائی نبی دے صحابیاں جو ایک صحابی سچا ہیں سردار تو صدا بیرا علی کو ہے تے خیبر جو مدینہ ہے ڈھیر سارا سفر سرکار ہونا منے۔ میرا امام بادشاہ محمد مصطفیٰ اندے منہ تو دیکھ کے ادن اپنے عقل دے علاج کر، جے کو صدا میں ہونے او آمنے ہی ہونے، خیبر اڈامنے ہی ہونے۔
چلا تھوڑے ہاتھ سلامت رہن جے سرکار تھا اعلان کرا کیتا جیڑا بندہ میں کو بھیرا علی دے آمن دی اطلاع دے سی وہ اپنے مقام تو قدم بعد چاہے جیڑی شے منگسی میں اللہ دا محمد عطا کر چھوڑے ساں وطن آلے ہو ہر بندے ڈٹھے مدینے آلے پاسے جڑا رستہ آندہ ہے لیکن جناب سلیمان مدینے آلے پاسے نہیں ڈٹھا آسمان آلے پاسے دی دے انہا آکے آمنا مدینے آلے پاس ویسے ڈہدہ آسمان آلے پاسے سرکار دے اپنے عقل دا علاج کرو جائیں سڈا ہونے آمنا ہونے ہوں ہی رستے نال نہیں آج ہی رستے نال پہ آندہ ہے وری یاللہ دے بعد عقل ماری سردار مبارک ہوئی بھرا گئی سرکار جان دے ہیں تھوڑے سارے پہنچان واسطے پوچھانے سلیمان کیا ڈٹھائی ادھے تیری عزت دی قسمیں میں ڈٹھے زمین آسمان دے درمیانے چے گھوڑے جڑا پرواز آندہ کریں دے اتھے ایک جوانے جاندہ تورا عرش نال لگ دے سجے کھبے ملائک ترانہ گاندے آندے فتح نصرت گھوڑے دے قدمان دی جم دیئے میں اپنے ذہن ہی سوچے اللہ دی کائنات جو میرے پیر بغیر ماں پتری نہیں جایا جڑا ہی رنگ نال زمین تے بھی آندہ ہوئے وطن آلے ہو جناب علی مرتضیٰ دے گھوڑے دے سم کربلا خیبر دی دھرتی تے ہی میں لگن جی میں نکارے تے چوٹ لگ دیئے یا سرکار حقل ماری یا علی گھوڑے تو نہیں لاہمنا ہاتھ بن کہتے تو سردار ہے تے میں نوکرہ تو سلحامنے ملو فرمائے میں لہامنے زمانے کو پتہ لگ ونجے جے کو آپ پہ لہندہ اے ہو رہے پہلے ہو رہے سرکار آکے گھوڑے تو لہامن لگیں جناب علی مرتضیٰ دے اجازت دیو مولا فرمایا سائی کاٹ پانی پی اوملے جناب علی مسکرہ پہ آدن امر جے کر حضور دے میں انتقال مقدی مکائی نہ آما سائی میں مولا ولا آکڑ ساں ایک کوٹ خیبر اڑائی نہ آما جنہ یاران تیدہ کو جھڑکا دیتیاں انہاں دیاں گردنا لہائی نہ آما سرکار پہ آدن اے بے قرارن تے میں قرارا زوار ظاہر گلی گلی ہاں جیڑے نس دے رہ گئے او لوگ ہورن دسائی ناما جو میں علی ہاں زندہ و سلامت رہو میں سیدی دعائیں نے صدایا سیدان دا غم نصیب ہونے چونکہ آج تو آدھے سڑے عقیدے مطابق ڈا ہاڑ ڈا محرم ہے کیونکہ بھائی حکم کیتے قبلہ پیر مشتاق شاہ ممبر تے آمنے وہ پہنچ گئے انہوں نے آندے تائیں ایک جملہ سیدان دے دکھاں دے پڑھنے سیدان دے برکف میں کے دکھ پڑھنے اندہ سن دے پہ ہے اللہ حسین کو اکبر دی مکان دیتی ہے کہندہ دین تے لگا جو کچھ نہیں پتہ نہ لے او حسین دریا کچھ نہیں آج ہدہ کل دی دیگر لے بین بھرا کو سدے ہیں حسین بھرا یہ جو تلے خون دے پیاسے سارے جمع تھی گئے میں کو دسا تیدے ہی کوئی سنگتی بچ گئے حسین ٹھڈا سا بھر کے دے امان دی جائی میرے سنگتی ترائے بچ گئے دو ہن کربلا اچ موجود ایک ہے دور بی بی عدی جڑے کربلا اچ انہوں نے فاصلہ کوئی نہیں تو ہیں امام دور آلے دائی فاصلہ کوئی نہیں یہ تو چاندے ہیں اللہ چاندے ہوں دور آلے کو صدیندہ کیوں نہیں وطن آلے ہو غریب کربلا دے اکھاں وسن لگ گئی ہیں ہمیں بین دے سر تے بہو سدے کہہ دے امان دی جائی دل تا میرا ضرور پہ کریں دے جو کو سد گنا لیکن ایک مجبوری رو کے کھڑی ہے بہوں ساری بھینی دا پھرا ہے جڑی ودی گالے تھا بھی شادی کی دی ہوئیس اجے ہتھاں تو مہندی دے نشان نہیں لتھے بی بی بھرا دے گالے جبائیاں پاک کیا دیئے خط تو لے کے دست خط میں آلیہ کرے دیں
چلا دیاں دے برکے سلامت ہونے یا ذکر نصیب ہونے چلا ماں پیو کو پتر نصیب ہونے رومن والے لوگوں ہر بندہ جان دے کربلا دے میدان علی اکبر دے بابے خط لکھا سید بھرا میں 28 رجب دا مدینہ چھوڑے رائی کو مکے آیا بدے ہوئے رام 8 کو تروڑیں 2 محرم کو میں کربلا آیا سید دیا جے ہنوں دی دیگر تے 7ویں دا میدہ تے میریاں بھینی دا پانی بندے میرے امام پہ دے کل پہ چڑھ دے ظلم دا ڈامی دا دی چڑھنے تے میرے باغ تے لوٹ پہ ونجنی ہے میرے امام پہ فرمین دے کل دیگر تائیں آسی تائیں حسین دعا کر سی اگر ناسی تائیں میں دعا کر سا امام خط لکھا بین دستخط کی دے بہرین عقل ماری نے جون جی سردار جلدی کر گھوڑا گھنا تائیں بسرے ونجنے جدیں بسرے دا نام آئے امام دے سامنے نہ دی تا مجال کوئی نہیں ہاتھ بدے سے وجود کم دے میرے امام دے میں کو سنجان میں ابو تراب دے پترا اے بن جانن میں مشکل کشادہ پتر جانا تو سوچیں دا کیڑی گل پہ تیں بسرے ونجنے تے جنگ شروع تھی ونجنی ہے میرا امام دے جنگ سی ویلے شروع جدہ تو کربلا والا سے بھلا ہونے علی دیاں راضی ہونے یار بس امام دا خط کی دیس گھوڑا دوڑا کے بسرے آئے سعید دے دروازے تے عقل ماری سندرو آوازے کونے ہولے ہولے 3 دفعہ خشک زبانہ تے ہونٹا دے زبان پھیر کیا دے تسا دا کاسے دا اے بہر آئے حالت ڈٹی ہے عقل مار کیا دے لہا پہلے پانی پی میں پڑھے تو آئے کر چھوڑیے سعید ٹھٹا سا بر کیا دے میں کیویں پیواں سردار دیاں بہنی تسیاں واہ بھائی علی دیاں راضی ہونے یار ہاتھ بدائے اے ہی امام دا پیغام نامہ میں ٹورا ویندہ ہائیں امام پہ فرمیندہ یا ایک خط اتنے کھولنا حویلی جوان کھولیں تے امام پہ آدائی کل دیگرے لے میں بیڑی ٹھیل چھوڑنی ہے واہ بھائی واہ بھلا ہونے بس بھلا ہونے خط سامنے ماں پوچھے اس میرے لال کہندہ کاسے داوی اما سردار حسین دا آدھیے بسم اللہ این چنچ اکبر دی شادی آئی اکبر دی شادی دا دعوت نامہ ہو سی جلدی کر تو وضو کر میں تیریاں بھینی سڑیں دیاں اکبر دی شادی دا خط سنا وطن آلیو بھینی کٹیاں دی گئی ہیں مسنت درمیان اچ بیٹھے ماں خط ودائے ہاں میرے لال خط پڑھ وطن آلیو میں پہلی 70 تے نگاہ پہیے اکی نہیں سامن دے بدل بن گئے سعید رنے ماں عقل مار کیا دی لال رونگا کیوں ہیں رو رو کیا دے اما نہیں خط اکبر دی شادی دا گیا یمڑی اجڑ مدینہ میں کو مدد کی دے سڑویں دا پہ اسمت دا پاک نکی علی دیاں راضی ہونے یار ذکر دا صدقہ ہی غم دے بغیر کہیں غم ہی دوری ہے نتیوے روڑ والے لوگوں خط پڑھن دے بعد بند پیا کریں دا ہائی یا بین دے حق لائی سعید اتلے کیڑی گل لکھی ہوئی ہے جنہ تھئی دے 70 ڈٹھی ہے موت ماتم کر گیا دے نہ پڑھائی ہو گیا کلا نہیں دھیاں بھینی نال رلائی ودے بھلا ہونے بزرگو نوجوانوں بہت جلدی تیاری کی تیس ماں تے بھینی کو دے اجازت دے ہو تے دعا کرائے سیدہ دعا پہ منگنا جنہ بھینا دے بھرا کونی مالک پتر دے وے جنہ کو دیتے زندگیاں دراز فرماوے کہیں بھین دا بھرا سفر تے پیا ویندہ ہوئے ماں دا پتر سفر تے پیا ویندہ ہوئے ماں علم تلے گھنوے سی دعا منگ سی امام زامن بنے سی میں کائنات قربان کر رہے ماں سعید دی ماں تے بھیڑا کو میں ماں سامنے دعا دے ہاتھ بالان کر کے آدھی پئیے اکبر تو پہلے لہمیں قاسم تو پہلے لہمیں غازی تو پہلے لہمیں بھلا ہونے ماں دیا ہوں تو اجازت گھنا دے ماں جنہیں نال تیرا عقد تھیا ہو جائے ماں نالے مینی نالیں اون دروازے تیا کھڑے جت سعید دی بنری بیٹی آئی
حالت کیڑی ہے مسرت تے نہیں مٹی تے بیٹھی ہے رو رو کے آدھی پئی آلیا تیاری تمہیں کی دی بیٹھیاں چلا دیاں دے برکے سلامت ہونے یار رومن والے لوگو سید اندر قدم رکھا ہے عقل مار کے دے میں تے کو دسا نہیں میں ہاں حسین دا نوکر میرے پیر تے اوکھی بن گئی ہے اے تڑپیے تے عقل مار کے دے گال نہ کریں میں آلیہ دی غلاماں تو خط بڑھدا پیا ہی میں سن دی پئی ہیں آخری سطر تے یہ نہیں لکھو یا جوندیاں بھینی نالین تو حسین تو قربان تھی میں جن آلیہ ویسی میں زینب نال شام بھلاو نے بس رومن والے لوگوں بنری قبیل بھلائیس گھوڑے تے چڑھے سید کربلا دا سفر شروع کیتے نہ چڑھیا یا ڈا محرم دنی نہ پویا گلشن محمد تے لوٹ وطن آلے ہر بندہ جان دے بڑا ظلم بھرا دی ہے ڈاویں دنی چڑھ دائے سیدہ دا نوکر سفر کریں دائے وطن آلے او سیدہ دے مہمان ٹر دے رہن سید گھوڑا بھجائیاں دے ہر بندہ جان دے کربلا جو پہلا شہید جناب علی اکبر زین چھوڑیے سید سفر آندہ کریں علی دیاں دیاں راضیوں نے یار رومن والے لوگوں جوان ٹر دے رہن سید سفر جوان ٹر دے رہن سید گھوڑا بھجے دے ہر بندہ جان دے دامی دا دید بارہ دے آئے حسین دی امیری لہ بھئیے میں امیری آکے تو چپ کر گیا ہر بندہ جان دے حسین دی امیری دا نام آئی جناب عباس جدا عباس لتا ہے حسین آگے میرا اللہ میں غریب علی دیاں دیاں راضیوں نے یار ہر بندہ جان دے جدا غازی لتا ہے اولے پردے دارا مٹی تے بہے گئی ہے آلیہ دے سار تو چادر لائے گئی ہے دائی پاون لگی ہے بی بی عقل مار گیا دے اما نبا ہون لائے گئی ہے میری سین رو رو کے بیا دیے میں کوئی نہیں زامن تھوڑے بردان دی تے ہونا ہر کوئی خود نگرانے او میرا لہے گیا اے برگا اے وزین تو میری قائد دا بھلا انہیں علی دیاں دیاں راضیوں نے رومن والے لوگوں کربلا تو بالکل قریب آئے یا ہر پاسو مارو مارو دی آوازے سعید گھوڑا دوڑائی آندھے یا سعید روایت کریں دے میری کانڈ بسن لگ گئی ہے آسمان دو لٹایا دے میرا اللہ بارش کوئی نہیں میری کانڈ کیوں بھائی بس دیئے یا پچھان تے وال کے دیکھے بنری دی ایک کے نو سیڑائیں سعیدہ دے تھک پئیے سعی کڑھاوا اے عقل مار گیا دے تھکی نا تو گھوڑا دوڑے نا تین سنا نہیں میرے کلنا تے آواز بیان دے کوئی ایڈا غریب ہے جڑا دے بیٹھے حال میل ناصر ینس بھلا انہیں علی دیاں دیاں راضی انہیں جلدی کر کربلا جو گھوڑا چور رومن والے لوگ ہوئے ڈبے تے آئے کالے خامے ڈٹے دے ایک باز فوج ڈٹے دا کہ بنری کو خیمہ جلائے اتے آئے جتے دنیا دے ظلم دا نشانہ بیٹھائی قدمات اطلائے مولا نوکر دا سلام ہوئی میرا امام دائیوں لے آئے جو ڈاری ہاں کوئی نہیں واہ بھائی واہ علی دیاں دیاں راضیوں نے آدھے مولا اجازت دے میں جنگ کریں دا سیدہ دے جنگ نہ کر میریاں بھینی نال آدھے مولا جنگ بانے میں ابراہیم نا جن قاسم گیا جن اون محمد گیا جن عباس گیا میرا امام دیوان دو حملے کی دے واپس ولے آدھے مولا میری شہادت کوئی نہیں سیدہ دے ہونوان تیزی وطن آلے ہو سعید ٹورے یا میرا امام موقع اٹھے سارا تو دپ میرے امام چادر لہائیے عقل مار کیا دے آلیا ہون رکھ جا قرآن سیدہ دے مولا کہیں کو اکلا پیالے لیں سیدہ دے تو جانگ تے ڈر دیں میڈیا ترائے بینی سارت قرآن چرک دیں عقل مار کیا جن میرا اللہ سارے برادہ چھیکڑی میں اللہ لعنت اللہ قوم ظالم